جا۔ آپاں تھک گئے آں، قسمے ٹر ٹر۔ اچھا، تھکنا کدوں اے؟ ہاں۔ جیہڑا نا انہاں دی برانی بنی ہوئی اے نا شادی دی۔ کیا بات۔ میں آہنا، ائی میں بوٹیاں چا چا تے کھادی گیا، کھادی گیا۔ ابا، تینوں تے کھاون دے علاوہ کم ہی کوئی۔ او توں نہیں کھادی؟ میں کھادی، میں تیرے تے دسدی تے نہیں پئی آں۔ میں سگوں جیہڑے دو لیگ پیس اگے پئے ہن نا، او جیہڑی میرے نال بیٹھی اے، او پتلو جی۔ ہاں۔ میں انہوں آکھیا، میں کہیا تیرا بیگ ڈگا پیا، اس بیگ چایا، میں آدھے والی ونگے چ پیا بوٹے ہوندے، چھڈے ہوندے لیگ پیس چا لے۔ آ ویکھ۔ ہاں، بڑی تعریف کردی کھڑی اے۔ تسی شادی کھادی اے کہ انہاں دی بربادی کیتی اے؟ او ویکھیا ای نا، او مچھ منی کتی، او ویکھیا ای نا، تیرے اگوں میں چا تے ٹرے چاولاں دی کیتی، تے او بڈھڑے ویکھ کے فوراً پھاد لئی۔ ہاں۔ توں انھا ہویا بیٹھا ای او۔ ولیمے دا سانوں آیا بھائیا بڑا مزہ۔ ایہہ بھتری ہو گئی میری جوان، ایہدی ہن شادی اسی کر دئیے۔ اچھا، تیری بھتری دی کالا شادی چا کراں، میری تاں دھی ہالے بالڑی مسومنی، میں تاں شادی دا ناں نہیں لیندی۔ 20 سالاں دی ہوسی تے مڑ شادی کر۔ تیرے مگر بے وقوف دے مگر لگ دھی دی شادی چا کراں، اوندی زندگی تباہ چا کراں، اچھا بات۔ ایہدی گل میں بھٹی دی سمجھ گیا۔ ایہہ بہت وڈی چبل اے۔ ایہدا ایہہ نیت اے، ایہہ کدے رشتہ کرسن تے میں آکھساں وٹے تے پرنا دیو، نال میری وی شادی کر لے۔ او چبلا، اجے سکل تے ٹرنا شروع کیتا، ہن ایہدی شادی کر لئی اے، کہ بے وقوف تے نہیں اے، کہ چکیا کباراں دا گدو اے توں۔ ابا، آ ویکھ، ایندے وٹے تے میں کوئی نہیں پرنی نا، ایندیاں جیویں دی حرکتاں نیں نا، ایندی بیوی نے 2 دن وی نہیں رہنا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ہن میری گل سنو، سدھی گل کرنی اے بھٹی۔ او مچھاں والی کتی، نہ مچھاں تے نہ منیاں۔ او توں کیہڑے ڈیزائن بنینا، کدی مچھاں رکھ لینا، کدی من لینا۔ او میری گل سن، تیری نیت ہووے نا، میں آدی دھی تیرے وٹے تے دیساں، ایہہ نہیں ہو سکدا۔ کوئی ہور گل اے تاں مینوں سدھی دس، نہیں تے میں تینوں جتیاں پھیرساں۔ نہ، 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 میرا ایہہ مقصد نہیں اے۔ او میں کہنا واں دھی جوان اے، او جوان، اوہدا رشتہ کرو۔ اچھا، تے میرے چاچے نوں بڑی کاہل اے میری شادی دی۔ ابا، تینوں اک گل دساں؟ ہاں۔ جس دن میرا سکول the function آ پچھلے مہینے۔ ہاں، ہاں۔ ہاں، تے میری سہیلی دے کے نہیں گئی عائشہ وی MP3 بھئی صبح میں لے لیساں۔ اچھا، اچھا۔ اوندے چ آ USB۔ ہاں۔ تے اوندے چ پہلا گانا نصیبو دا کنڈی نہ کھڑکا سوہنا سدھا اندر۔ تے ابا، چاچا اوندے تے نچدا رہیا، اینوں نہ پچھ ایہہ نچدا کیوں رہیا، او وی میری گلابی میکسی پا کے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تیرے کپڑے پا تے کنڈی نہ کھڑکا سوہنیا سدھا اندر آ، ایہو ہی اے نا؟ ہاں۔ او شرم کر، او غیرت کر، او بھٹی۔ او خدا دے بندیا، زنانے کپڑے پا تے گانیاں تے توں نچنا، ایہہ کوئی مرداں دا کم اے؟ او بھائیا، ہاں؟ او میں اک دن نا اوتھے گیا تے میں ویکھیا سی، او میں ریہرسل کرنی سی۔ اچھا۔ کنڈی نہ کھڑکا سوہنیا سدھا اندر آ، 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 آ۔ تے میں وی ریہرسل کرنی۔ ایتھے دفع ہو۔ ایتھے دفع ہو۔ ہیں؟ توں 24 گھنٹے لتراں دی۔ او بالڑی دی توں شادی کرائیندا، اینوں کوئی سمجھا لے، نہیں تے میرے توں ضائع نہ ہو جاوے۔ ضائع ایویں ہو جاسیں، توں بال لتر مار مار کے ماری جانا، کٹی جا۔ وے چھورا، آ ویکھ وے تاجا، تیری مہربانی، میری دھی مگر نہ پاؤ۔ آ تینوں لتراں نے وی چھار چڑھسی، تینوں اس مڑ ایویں کرنا ای۔ جا کے دریا چناب دے وچ دھکا دیسی تے مر کھپ جاسیں۔ او مینوں نہیں تیری لاش ہی لبھنی۔ او میں کیہڑے رشتے دار نوں دساں؟ اس بھرجائی مروا چھڈیا۔ دیور۔ اچھا، تے اینوں سمجھیندی نہیں اے بھئی کپڑے بالڑی دے پا تے اندر ڈانس کرنا، جے کوئی اواڈو گواڈو ویکھ لوے، ساڈے تے منہ تے توا وج جاسی۔ ایہہ چبل نوں سمجھا کھاں۔ شیرو سچے آیا۔ ہاں۔ شیرو مینوں آکھیا، ہاں بھرجائی، آ تہاڈا گھر کیا کنجر خانہ شروع؟ میں کجھ نہیں، میں کہاں جا کے دور دور کیتا تو بلوٹوتھ جی بند کیتی آ۔ او میری گل سن، او کل نوں میں تیرا رشتہ منگن جاساں۔ او جیہڑا او شیرو اے، او تاں سارے چک دی اے چگل۔ اس تے ہر بندے نوں دسنا اے، ننے دا بھرا جیہڑا بھٹی اے، او نچدا اے، او خسرا اے، تے کون اینوں رشتہ دیسی؟ تے کیوں بدنام کردا پیا مینوں؟ آ دروہی خدا دی اے، آ ڈانس توں ہٹ جا۔ بھائیا، ایہہ میرے چ نا قدرتی عادت اے، جے میں نچاں نہ نا تے میری روٹی ہضم نہیں ہوندی۔ میرے چ اک قدرتی عادت اے، جو میں تینوں دو لتاں نہ ماراں۔ مار، سارے رشتے دار وی آکھسن، آنڈھی گوانڈھی وی آکھسن، اینوں کٹی رکھدے نیں، ماردے نیں، ظلم کردے نیں ایندے تے۔ ہاں، رشتے دار کٹی رکھدے مارے۔ تے جیہڑا نچدا اے، او خندیرا، او بٹھل دے منہ والیا، تیرا ایڈا سر اے، ایہدے وچ بور عقل کوئی نہیں۔ توں نہیں اینوں سمجھا سکنی۔ ایہہ نچنا گانا زمینداراں دے وس دا روگ نہیں۔ ایہہ ہر بندہ نہیں کر سکدا۔ ایہہ کل نوں ایویں عادتاں کردا کردا کتے پھٹے تے نچدا پیا سی۔ سارے آکھسن، "آہ ننے دا بھرا نیں نچدا پیا۔" اچھل میرے منہ تے توا چا ماری۔ میں اینوں روز سمجھائنی آں، وے بھراوا، آ ویکھ وے بدھے ہتھاں نوں، منت کرا لا، آکھے تیرے پیر پھد لین، تیری بھرجائی آں۔ ہن ایہہ جہی عادت نہ کریں، سارے رشتے دار سانوں طعنے مارسن۔ بھرجائیے، میری ایہہ عادت نہیں چھٹنی، بھاویں مینوں ذبح کر دو۔ سن لے، ایہہ توں نہیں چھٹدا، اس کدی چھڈ ہی نہیں سکدا۔ ایہہ جیہڑا نا چول، ایہہ بڑا وڈا بے غیرت ہے۔ اگاں چلو، تلاں نوں پھیرا مارنا ہے، ویکھیے نا تل کی کردے۔ چلو ٹر اگاں۔ چل اگے لگ۔ ایدے ویکھ، ایدے ویکھ۔ بھائی آہندا، ہور بوٹیاں کھا لا، ہور بوٹیاں کھا لا۔ ہن شادی کھا کے تے بوٹیاں کھادیاں تے ڈھڈ دے وچ کڑ بڑ کڑ پئی ہوندی ہے۔ تے ہن نہ دوائی جوگے پیسے ہن، ہن دس میں کی کراں؟ تھوڑا سکون ہویا۔ ہن گڑبڑ ہوندی پئی۔ آ بھراوا، چنگی شادی کروائی اے۔ پوٹی نکلدی نہیں پئی وچ۔ ہاں؟ اوئے، آہ کون بیٹھا اپنے تلاں چ؟ پتہ نہیں۔ ہاں؟ ہاں؟ اگاں چڑھ کے ویکھ لے کہ ایتھے کھڑوتا دسے۔ او کتے کتے دا پوترا، ایتھے کہ کتا ماری بیٹھا ہے۔ اینی گندی بو۔ اگاں ہو، آتا رہی۔ آ لو۔ چلو، اتھے کر، اتھے کر۔ نالا میرا ڈھلا ہے۔ اوتھے باہر لایا۔ ہاں، توں مینوں ایہہ دس، ایہہ لٹرین ہے جتھے وڑیا بیٹھا؟ تینوں شرم تے حیا نہیں ہویا؟ ساڈے تل پکے کھڑے نیں، کل نوں اساں وڈھنے نیں، تے تینوں کیہڑی موت پئی ہے، ساڈے تلاں چ وڑیا پیا ہے؟ میں شادی کھادی تے مینوں پیچش لگ گئے۔ ایڈا کھا، شادی آپاں وی کھادی ہے۔ او کیندی شادی کھادی ہے بھلا؟ ہاں، ایدوں کھادی نالوں۔ آ تلمبے کے گرے نہیں۔ ہاں۔ آ انہاں دے گھروں کھادی شادی۔ اے اللہ، تلمبے، تلمبے کی آپاں وی کھا آیا شادی۔ ہن مار تھاں تے میں آپ نوں ڈھڈ چ وٹ پوندا پیا۔ ہیں، میرے وی پیٹ چ گڑبڑ ہون لگ پئی ہے۔ وے ننیا، میرے ڈھڈ چ گڑبڑ ہوندی پئی۔ میرے آپ دے ہوندی پئی۔ آئی نا۔ آپا، میں تے چلی آں۔ میں تے بھج جاؤ، اتھے مکئی نوں بھج جاؤ۔ او وڑ جا تلاں نوں۔ میں وی چلاں۔ او وڑ جا تلاں نوں۔ تو، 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 تو۔ آ پراں دور ہو جاوے آئے۔ او پراں منہ کر لو پراں۔ او پراں منہ کر تے بھج جاؤ۔ ہائے۔ او لالا، او ڈاکٹر نوں ایتھے ہی بلا لے۔ او میرے ڈھڈ چ پیڑ پیندی ہے۔ او لالا، ڈاکٹر نوں میں کی سداں، میرے آپ دے ڈھڈ چ پیڑ ہوندی پئی ہے۔ بھونک نہ، چپ کر جا۔ میری پروں مرو، میری پروں جیوو، میری طبیعت ول ہوندی جاندی۔ لالا، میں گیو ای۔ اٹھی کھڑو۔ اوئے آ جا۔ آ جا، آ جا۔ او باؤ۔ ہاں۔ ساڈے تلاں میں ٹٹی کیتی جانا۔ ٹٹی کر یا گیچی کر۔ لاکھ لعنت، ساڈے ڈھڈ سولے، سانوں جاون دے۔ اے سکون، سکون آ گیا میں۔ آ نالا بن لا۔ وے مائی سکون مائی لانا۔ روک نا اک واری۔ اینوں بند کر، آ پیپے جا۔ ہاں جی، رک گئی جی۔ ایہہ رک گئی ہے۔ میری گل سن شیرو، ویکھ لے شام ہو گئی ہے۔ تے صبح دا توں اک واری وی نہیں پچھیا کہ اماں تینوں کسے دی چیز دی لوڑ ہے یا کوئی چیز لیاون والی ہے نہیں۔ ہن نہ گھرے چینی ہے، نہ پتی ہے، سبزی پکانی ہے، شامی آکھسیں اماں ہن سالن نہیں پکا، تے میں تینوں کی دساں پکا کے؟ او وگیا جا دکان تے سبزی وی لیا دے، دودھ وی، میں چاہ دا گھٹ پینی۔ تینوں چنگا بھلا پتہ ہے کہ میری ماں چار واری چاہ نہ پیوے تے میری ماں دے سر دی پیڑ نہیں لہندی۔ تے ہن شام نوں توں اک واری وی نہیں گھٹ پیتا۔ ہن مک گئی گل؟ ہاں۔ جی اگر او میں کرنے نو تے آہ لا میرے پیو کرنے۔ اماں جی، جیہڑے تنخواہ دیندے نے نا، ٹھیک ہے، انہاں دے مڑ کم کرنے پوندے نے پابندی نال۔ مڑ گھراں دے کم بھل جاؤ جے نوکریاں کرنیاں تے۔ شیرو، اینا کو سارا تینوں میں کم آکھیا تے نال ہی تیرے سر چ گڑا پے گیا۔ او ہور میں تینوں آکھاں، کنی کو میری اولاد ہے بھئی جے توں نہیں کم کرنا تے انہوں آکھساں بھئی توں کم کر لا۔ او نکا جیہا کم ہے تے بھجا جا تے مینوں سودا لیا دے۔ میرے نال بہانے نہ بنایا کرو۔ نہ اماں نہ، مالک ہی آؤن والا۔ میری من تے توں وی ایتھوں نکلو۔ مڑ بعد چوں میرے نال گرم ہوندا پھرسی تے میں اوہنوں کی جواب دیساں؟ کم وی اوہدا میں ادھورا چھڈ کے جاواں ایتھے۔ ہائے ہائے، جدوں تیرا پیو جیندا ہا نا، یقین کر شیرو، اوہنے کدی نہ پتی مکن دتی، نہ چینی، نہ گھیو، نہ مینوں کسے چیز دی کمی نہیں محسوس ہون دیندا سی۔ جدوں دا او مریا نا تے میں تہاڈے وس پئی آں، تے یقین کرو چاہ دے گھٹ نوں وی ترس جاندی۔ اماں، پتہ ہے، پتہ ہے۔ ابا ساڈا سارا زندگی پتیاں تے چینیاں ہی ڈھوندا رہیا ہے۔ ہور کم تس کیتا کوئی نہیں۔ ہن اسی بال بچے دار ہاں، اسی کوئی تاں اپنا کرنا ہے نا۔ تے مینوں ایویں کرو، اماں نوں یتیم خانے دے آ بھئی اماں نوں اتھوں روٹی پانی لبھ جاسی، کیونکہ تہاڈے کول تاں ٹائم نہیں اماں نوں سانبھن جوگا۔ ہاں، اے مشورہ چنگا دتے۔ لکھ لعنت ای۔ مشورہ چنگا دتا، شرم نہیں آندی؟ تے اگوں آندا پیا کڈا ہس کے۔ ہن میں شامی آ لین دے تے ساریاں شیاں میں لیا دیساں گیا۔ ہن اس ٹائم میں وچ کار کم چھڈ کے کیویں جاواں؟ تے فیر میں وگ جاواں؟ وگ جا۔ وگ جا، جے میرے پیراں تے گوڈیاں نوں نہ پیڑ ہووے تے میں تہاڈیاں ایڈیاں وگ جا اماں، وگ جا، ادھر مالک آؤن والے۔ مالک آنا۔ خان تاں کوئی نہیں کرنا، میں ہی ساریاں سننیاں پوندیاں نیں انہاں دیاں۔ میں ہن تینوں کی آکھاں شیرو، تسی میرے توں انج ہی تنگ ہو تے میں آودے بھرا نوں فون کرنا بھئی مینوں آ کے لے جا، میری اولاد میرے توں تنگ ہے۔ فون جنوں کرنا کرو، میرا کم ہے، میں کم مکا کے ہی آؤنا شامی۔ کم مکا کے لے نہیں آندی تانوں میں۔ میں کوئی نہیں جانا، پہلے مینوں سودا لیا کے دے۔ او سودا پہلے لیا کے دیو، تے اے کیا کرنا ہے؟ اے کرنا بعد وچ کر لیں۔ ہلا اے توں کر، تے میں سودے ول ویہنا۔ اے کیویں کرنا ہے؟ ہاں، ہن کیویں کرنا ہے؟ ہن کیویں کرنا ہے؟ اے ایویں کرنا ہے۔ جاؤ۔ کم کرن دے۔ میں کی کراں تے کی نہ کراں میں انہاں دا؟ اماں جی۔ ہاں جی۔ تسی چلے جاؤ۔ او جیہڑا چوہدری ہے نا، او ہے کسی ہور وے مزاج دا۔ ٹھیک ہے، بڑا غصے والا بندہ ہے۔ آ کے میرے او گل پے ویسی تے مڑ کی کرساں گے؟ تسی جاؤ، شام سارا کجھ جیویں تسی آکھیا انج ہو ویسی گیا۔ میں تے کوئی نہیں جانا۔ تیرا چوہدری آمدا تے آ جا، میں اوہدے کول ڈردی نہیں آں، سمجھ آئی نا؟ تے آ بیٹھی آں، جدوں تک مینوں شے نہیں لیا کے دیساں نا، تے میں نہیں جانا۔ آ بیٹھی آں میں تے۔ ہل آ بیٹھی ہیں، تے آ وی آ پئی، مڑ آپے ہی کر لے تے میں گھر دے کر لینا۔ ہیں؟ ہاں۔